حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار معزز سامعین اللہ تعالیٰ بھی حجر ہے کہ ساتھ اس مقام کے توفیق عطا فرمائے کہ قبول و منظور فرما کے سارے واسطے ہدایت اور رسالت اور جو میں بیان کر رہا ہوں اللہ تعالی شکر بھائی کتاب سنت کے بعد حسنات کی عطا فرمائے تھوڑا کھول دے بس زیوکار معزز سامعین کرام، جس ماحول اور جس معاشرے کے اندر میں اور غصہ زندگی بسر کر رہے ہیں، اخلاقی اعتبار عقائد اعتبار اسی نہایت ہی پستی نظر جا چکے ہیں۔ ساڑھے معاشرے کے اندر بے حیائی بڑھتی جا رہی، برائی بڑھتی جا رہی، شراب نوشی، فلم، ڈرامہ، موسیقی، مجرا، گانا بجانا، الغرض اس وقت کوئی ایسی برائی نہیں جڑی ساڑھے معاشرے کے اندر نہیں پائی جاتی۔ حالانکہ لوگوں کا کہنا ہے کہ جدت آ گئی ہے، تعلیم عام ہو گئی ہے، آج تو 20-25 سال پیچھے چلے جو تعلیم دی کمی سی، لیکن عجیب گل ہے تعلیم بھی عام ہو گئی ہے، بے حیائی بھی عام ہو گئی ہے، تعلیم بھی عام ہو گئی ہے، شراب بھی عام ہو گئی ہے، تعلیم بھی عام ہو گئی ہے، موسیقی، مجرا، گانا بجانا، فلم، ڈرامہ بھی عام ہو گئی ہے، سودی کاروبار بھی عام ہو گیا، تعلیم بھی عام ہو گئی ہے، بازی وغیرہ تعلیم بھی عام ہو گئی ہے، رشوت لینے والے بھی بن گئے نے۔ وہ دی وجہ اساں کتاب و سنت کو بھلا دیتا، دین کو دور ہو گیا، مسلمان نہیں رہا، نام دا تے مسلمان ہے پر کام دا مسلمان نہیں رہا۔ اور کسی بھی معاشرے کو بگاڑن واسطے اور سوارن واسطے رویے بڑے اہم کردار ادا کرتے ہیں۔ اچھا رویہ معاشرے کو سوار دیتا، برا رویہ معاشرے کو بگاڑ دیتا۔ رویہ اچھا نہ ہوئے کہ گھر نہیں سمردا، معاشرہ کی تو سمرنا ہے۔ رویہ اچھا ہوئے گھر سمر جاتا ہے، محلہ سمر جاتا ہے، مسجد سمر جاتی ہے، ادارہ سمر جاتا ہے، سوسائٹی سمر جاتی ہے۔ اور برا رویہ گھر بگاڑ دیندے، معاشرہ بگاڑ دیندے، ادارے تباہ کر دیندے۔ آئیے خدا رویے کے معاملے کے اندر اساں ویکھنے ساڈے رویے کیسے نے، رب العالمین کی ذات کے بارے ساڈا رویہ کیسے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے نال ساڈا رویہ کیسے، اللہ کی کتاب قرآن پاک میں ساڈا رویہ کیسے، اللہ کے ساڈے میں ساڈا رویہ کیسے، اصحاب محمد کے بارے ساڈا رویہ کیسے، صلی اللہ علیہ وسلم نبی پاک کی آل کے بارے ساڈا رویہ کیسے، مکے مدینے کے بارے ساڈا رویہ کیسے، نیک لوگاں علماء کے بارے، حفاظ کے بارے، قرآ کے بارے، اپنے قائمہ کے بارے ساڈا رویہ کیسے۔ اگر میں جواب لگا اللہ کی قسم 10% لوگ ایسے ہوں گے جنہ دے رویے مثبت ہوں گے، 90% لوگ ایسے نے جنہ دے رویے منفی ہیں۔ اسی دین تو دور ہو گئے۔ اس معاملے کے اندر سانو نبی پاک علیہ السلام کی سیرت کو پڑھنا چاہیے، آپ نے کردار کو پڑھنا چاہیے۔ نبی پاک علیہ السلام کی ذات پاک دا اللہ رب العالمین کا رویہ کیسا سی،
نبی پاک دا اپنے گھر والے دا رویہ کیسا سی، نبی پاک دا قرآن پاک دا رویہ کیسا سی، رحمت کائنات علیہ السلام دا اپنے صحابہ دا رویہ کیسا سی، اپنے اہل بیت دا رویہ کیسا سی، مسجد کا نبی پاک کا رویہ کیسا سی، اور اللہ کی مخلوق کا رویہ کیسا سی۔ انشاءاللہ میں زیادہ لمبی چوڑی بات نہیں، 3 یا 4 مثالاں نبی پاک علیہ السلام دی سیرت کا تواڈے سامنے رکھ کے تواڈے کول اجازت چاہاں گا۔ آئیے نبی پاک علیہ السلام دی سیرت کو فالو کیجئے، آپ علیہ السلام دی کردار کو پڑھیے، آپ نے نقش قدم دیکھیے، نبی پاک علیہ السلام دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا لیٹنا اور فجر ظہر عصر مغرب عشاء تہجد اشراق نماز جنازہ نماز عیدین، نبی پاک دیا خوشیاں کمیاں پڑھیے، کیونکہ اسی مسلمانہ اسی ان خوشیاں کرنیاں نے جنہیں نبی پاک دیا خوشیاں، اسی کمیاں ان کرنیاں نے جنہیں نبی پاک دیا کمیاں، اسی باپ کو ان ملنے جنہیں سونے نبی پاک نے نسیا، اسی ماں کے لئے ان پیش آنے جنہیں نبی پاک نے نسیا، اسی بیوی کے لئے ان پیش آنے جنہیں نبی پاک نے نسیا، اسی بیٹی لئے ان پیش آنے جنہیں نبی پاک نے نسیا، اسی بہن لئے ان پیش آنے جنہیں نبی پاک نے نسیا، اسی پڑوسی نل محلے دار نل اپنی مسجد امام نل اپنی مسجد خطیب نل امام مقتدی واسطے خطیب سامعین واسطے کیسا رویہ رکھنا چاہیے، اور جو کرنا بس چند مثالاں دینیاں نے اور تواڈے کول اجازت دینی اللہ کا قرآن سماعت کروانا۔ سب تو پہلا حبیب دنیا جناب محمد صلی اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ میرے تے ایک باری درود پاک پڑھ دے اللہ او دے تے 10 رحمتاں دا نزول کردا ہے۔ اسی اللہ دی رحمتاں لین واسطے اکٹھے ہوئے ہیں، بڑے گناہگار ہیں، سانو اللہ دی رحمت دی بڑی ایسے ضرورت ہے۔ دوسری حدیث پاک نظر آندے آپ فرماتے جڑا میرے تے ایک باری درود پاک پڑھ دے اللہ 10 رحمتاں دا نزول کر دے، 10 گناہ معاف کر دے دے، 10 درجات بلند کر دے دے۔ ساڈیاں اج دنیا تے رہندے ہیں ایک گریڈ وج ہے نا تے اسی ساری برادری نوں اکٹھیاں کر کے کہنے ہیں میرا ایک گریڈ وج گیا ہے، میں 18ویں گریڈ تو 19ویں گریڈ دا افسر بن گیا۔ جنوں اللہ دی قسم جڑا بندہ نبی پاک تے ایک باری درود پاک پڑھدا ہے اللہ جنت دے اندر 10 گریڈ ودا چھڑدا ہے۔ میری زبان تے سونے دا سونا نام آئے، پیار کو بدل کی پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ دوسری حدیث آپ فرماتے ہیں دنیا تے رہ کے جتنا زیادہ میرے تے درود پاک پڑھو گے قیامت والے دن اتنا زیادہ میرے قریب ہوگے۔ تیسری حدیث آپ فرماتے ہیں جڑا بندہ صبح شام 10 باری میرے تے درود پاک پڑھ دے اللہ تعالیٰ کے واسطے میری شفاعت لازم کر دیں دے۔ چوتھی حدیث آپ فرماتے ہیں جڑا بندہ ایک دن کے اندر 100 مرتبہ میرے تے درود پاک پڑھ لیندے وہ بندہ اس دن فوت ہو جاندے اللہ تعالیٰ انہوں 2 برابر عطا کر دیندے، ایک تے وہ منافقت تو پاک فوت ہوندے، دوسرا جہنم تو آزاد فوت ہوندے۔ اور 5ویں حدیث آپ نے فرمایا جڑا بندہ میرے تے 1000 مرتبہ درود پاک پڑھ دے اللہ تعالیٰ اتنی دیر تک موت نہیں دیندا اتنی دیر تک جنت وچ انہوں دا خوش نصیب دا ٹھکانہ نہیں بتا دیتا۔ اس واسطے نبی پاک دا نام آئے بڑے ادب نال بڑے احترام نال سونے دی ذات پاک تے درود پاک پڑھنے حبیب دنیا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام کے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا کائنات کے لوگوں تقریب اللہ تعالیٰ نے تواڈے واسطے نبی پاک علیہ السلام دی زندگی نوں بہترین نمونہ بنا دیتا۔ ایک گادا میرے پیغمبر دی تواڈے واسطے بہترین نمونہ آپ دی 63 سالہ زندگی پہلے دن تو لے کے آخری دن تک ہر ادا کے اندر امت واسطے رہنمائیاں نبی پاک دی
سیرت پیغام قرآن پاک نے بیان کیتے اے نبی پاک دی سیرت دا پیغام وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے نبی پاک دی سیرت دا پیغام لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ اے نبی پاک دی سیرت دا پیغام ہے وَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا ایک نبی پاک دی سیرت دا اہم پہلو آج تواڈے سامنے رکھنا چاہنا وا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دا رویہ کیسا میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا رویہ وجہ کرنا سب تو پہلا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا رویہ ارشاد رب نال کیسا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تعلق رب نال کیسا ہے اللہ کا قرآن بیان کرنا اللہ کا قرآن سماعت فرمانا اللہ فرماتے ہیں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا سلام دا رویہ اللہ تعالیٰ قرآن بیان کر رہے اے جڑیاں آیتاں پڑھیاں نے سورہ مزمل دیاں پہلی آیتاں انہاں دا ترجمہ پاک دے اندر کرنا پہلے بخاری پاک دی روایت تواڈے سامنے رکھنا چاہنا ادھر میرے وال دھیان کرنا اما جی عائشہ صدیقہ تجیبات طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا کہ بخاری پاک کے اندر روایت ان النبی صلی اللہ علیہ وسلم رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس قدر رات کا قیام کریا کرتے قام من اللیل حتی تتفطر قدما رحمت کائنات علیہ الصلوۃ والسلام رات رب دے سامنے کھڑیاں ہو کر کے اس قدر رب دے نال ملاقاتاں کریا کر دے رب تعالی نے گلاں کریا کر دے اللہ تعالی دی عبادتاں کریا کر دے حتا پتھر قدما رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے کھڑیاں ہو کر کے قدم مبارک پھٹ جاندے ایک حدیث دے اندر آندے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس قدر رب دے سامنے قیام دے اندر کھڑیا کر دے آپ دے قدم مبارک سن جاندے ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دا کر دیا نے محبوب جی ساری رات جاگتے رہندے ہو ساری رات اللہ دی عبادتاں کردے رہندے ہو حالانکہ رات دے رب نے تے واڈے پر اعلان کر دیتا ہے یا غفیر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر سونیا واڈے تے کے لوکاں نے الزام لگائے سن ورنہ سارے الزامات تو بری قرار دیتا سونیا تواڈی سات گناہاں تو بعد تواڈی سات گناہاں تو معصوم تسی معصوم من الخطا تے اس دے باوجود ساری رات اللہ کی عبادت کرتے رہندے ہو ہن توجہ کرے ہو میرا پیر دی رات شراب دے
سوچ لے جنے دل دی دھڑکن واسطے بیٹری پوائی ہوئی ہے
بڑی بے نماز دی کوشش بڑی آئیے سب تو پہلا اپنا رویہ اپنے رب نال ٹھیک ہے جس رب نے سانو صحت عطا کی جس رب نے سانو زندگی عطا کی اس رب دا حق بندا ہے کہ اس رب دے نال مخلوق دا رویہ ٹھیک ہونا چاہیے اللہ بڑی لمبی پیسے ایک نہ یہ دوسری بات بیان کرو حبیب پریا جناب محمد صلی اللہ علیہ وسلم کا سبق بھول گئے اور درود پاک پڑھو حبیب پریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا امت کا رویہ کیسا ہے دیکھنا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے صحابی بیان کر دینے ایک دن میں بیٹھیا رات کا وقت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ کے سامنے کھڑے نے تے قرآن پاک دی آیات حضرت ابراہیم علیہ دعا رب انکم اجلنا کثیرا من الناس ومن تبعنی فانه منی ومن عصانی فانک غفور رحیم میرے پیغمبر قدر عیسیٰ والیاں دعا قرآن پاک کی آیت ان تعذبهم فانهم عبادک وان تغفر لهم فانک انت العزیز الحکیم حضرت ابراہیم کہتے ہیں اللہ میری قوم کے لوگوں بتاں نے گمراہ کر دیتے اللہ سنیا جنہ میری جناب جنہ تیری نافرمان ہمارا مسانی حلیمہ کا غفور رحیم اللہ سنیا جنہ میری تابعداری کی تھی وہ میرے میں جنہ میری نافرمانی کی تھی تو جانتے ہو جان حضرت عیسیٰ کہنے ہیں اللہ اے بندے تیرے عذاب دے تے تیری مرضیاں معاف کر دے تے وعدہ حکمت والے اللہ کے لے کر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خاک چوک لے کر میرے والے کھڑا حدیث پاک دے الفاظ دے رفع یدیہ اللہم امتی اللہم امتی اللہم امتی فبکا اللہ سونیا ابراہیم پیغمبر نے اپنا معاملہ اپنی امت کا معاملہ تیرے سپرد کر دیتا عیسیٰ پیغمبر نے اپنی امت کا معاملہ تیرے سپرد کر دیتا لیکن مالکہ میری امت کا کام ہے میری امت کی فکر ہے اللہم امتی نبی پاک نالے امتی کری جا رہے نالے اکھاں چناسو بخائی جا رہے صحابی کہتے ہیں رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا آسمان تو کائنات دے رب نے جبریل امین کو بھیجا یا جبریل میرے محبوب نو پوچھ کے آ میرا سونا روندا کیوں پیا ہے اللہ رب تے جان دے نبی پاک کیوں روندے پے اللہ نے جبریل امین کا دے واسطے بھیجیے تاکہ نبی پاک دے امتیاں نو پتہ چل جائے نبی پاک دا اپنی امت نال رویہ کیسا ہے رابطہ کو چھوٹے کر کے امت واسطے بخشتیاں دعا مانگدے میرے پیغمبر جبریل آئے نے سونیا کیوں کہہ دیو جبریل میرے میری امت دے گناہگاراں نو لا دیتا ہے حضرت جبریل واپس کہنے اللہ تیرا پیغمبر اپنی امت دے کام دے اندر ہوندا پے اللہ فرماتے ہیں جا جبریل جا کر کے میرے پیغمبر نو اعلان کر دے سنورزی کا بھی امت چھوڑیا امت معاملے کے در پریشان جنہیں تسی آکھو گے اسا موئی ونورا دی کر چھڑا گے والا سووا یوتی کا رب کا پتہ جزا اتنا پیار کی تو میرے پیغمبر نے اپنی امت نال رابطہ کو توڑ کر کے امت واسطے بخش دیا دعا مانگیا تے اج امتی نبی پاک نال کتنا کو پیار کر دے اے نبی پاک دا امتی تے بدکاری دے اڈے تے جاندا پے اے نبی پاک دا امتی تے ختم نبوت تے ڈاکا پیا پیندے کلاس کو مس نہیں پیا ہوندا اے نبی پاک دا امتی دھیان کری میرے وال توجہ کری میرے وال اج مسلماناں تو اپنے نبی نال بے وفائیاں کیتیاں تیریاں بے وفائیاں دا نتیجہ کی نکلیا فراس تے کتے اٹھ کر کے سریاں میرے پیغمبر دیاں گستاخیاں تے توہین کرن لگ گئے انہاں نوں پتہ لگ گیا مسلمان بے ضمیر ہو چکے نے اگر یہ کام تے اللہ کی قسم غصہ نہ کری اللہ کی قسم اور لوگوں جس امت تے پیغمبر کی عزت محفوظ نہ ہوئے انہاں نال وڈا بے غیرت تے یوسف کوئی نہیں ہو سکدا فراس تے بازاراں دے اندر
نشے کے اندر مست رہا، تو گجرے نے مست نشے کے اندر مست رہا، تو فیس بک تے یوٹیوب تے نشے کے اندر مست رہا. میرے پیغمبر نے تے امت دا رویہ اچھا اختیار کیتا. امتیا تو اپنے پیغمبر نے رویہ کیسے اختیار کیتا؟ اللہ اللہ اہل دا رویہ ہونا چاہیے نبی پاک نال. آپ تشریف فرما نے ایک جناب بد بخت میرے پیغمبر دی گستاخی کیتی ہے. نبی پاک دے صحابہ سامنے کھڑے نے میرے بل تیار کرنا بار کرنا. اے جناب نبی پاک فرماتے نے کون ہے فلاں تیرے گستاخ دی گردن تن تو جدا کرے. نبی پاک دے صحابی کھڑے ہوئے، نبی پاک دے نوکر کھڑے ہوئے، آپ دے دیوانے کھڑے ہوئے، میرے پیغمبر دے صحابی کھڑے ہوئے. انہاں دا پیار ساڈے ورگا پیار نہیں سی. زبانوں تے محبت دے دعوے تے عمل محبت کوئی نہیں. زبان تو دعوے پر کردار کے اندر نبی پاک دا عمل کوئی نہیں نظر آندا. چاہیدا تے سی مدار کے اندر دالو باغ کے مدار کے اندر فیصلہ باغ کے مدار کے اندر نبی پاک دا امتی چاہتا پیوندا. لوگ دیکھ کر کے کہتے محمد دا غلام جاری صلی اللہ علیہ وسلم. تے آج نبی پاک دا امتی بازار کے اندر جاندے دا کردار دیکھ کر کے سارے شرم نال چھپ جاندے. دنیا جاندے لوکاں دی عزت تے جملے کسدا جاندے. دنیا جاندے لوکاں تے گلاں کردا جاندے، بکواس کردا جاندے، غلیظ زبان استعمال کردا جاندے. یہ دا کردار دیکھ کر کے غیرت مند مسلمان دا سر شرم نال چھپ جاندا ہے. اللہ اللہ نبی پاک فرماتے ہیں کون ہے جڑا میرے گستاخ دی گردن تن تو جدا کرے گا؟ نبی پاک دا نوکر، آپ دا دیوانہ، آپ کے صحابی حضرت محمد بن مسلمہ رضی اللہ عنہ کو کھڑے ہوئے کہتے سونیا مینوں اجازت دیو میں تواڈے گستاخ دی گردن تن تو جدا کراں. اے ول لکھنا نبی پاک فرماتے ہیں صحابی اجازت ہے. رب دی قسم اٹھا کے سیرت دی کتاباں دیکھتے پہلے جستے کے اندر میرے پیغمبر نے گستاخ رسول قتل کرن دا حکم دیتا ہے. رات دے پچھلے پیر دے اندر تہجد دے وقت حضرت محمد بن مسلمہ نے کعب بن اشرف یہودی دی گردن تن تو جدا کر کے لے آ کر کے میرے پیغمبر دے قدموں کے اندر رکھ دیتی ہے. سرتن سے جدا، سرتن سے جدا، سرتن سے جدا. گستاخ رسول کی ایک سزا. ہاتھ چھو کے جواب دیو پتہ چلے. ایک سزا. گستاخ رسول کی ایک سزا. من سب نبیًا فاقتلوہ. تسی کہنا فاقتلوہ. من سب نبیًا، من سب نبیًا. سینے دا دو. اللہ اللہ حضرات نبیًا فاقتلوہ. من سب نبیًا، من سب نبیًا. اللہ اللہ حضرات نبی پاک دے صحابی دی وفا ہے. کیا ساڈی وفا ایسی ہے؟ پاکستان دی سرزمین تے ملونہ نے آسیہ نے گستاخی کی تھی. پھر انہوں بڑے پروٹوکول دے رہا کیتا گیا. میں کہنا جے کل قیامت والے نبی پاک نے پوچھ لیا 22 کروڑ سو پاکستانیوں ایٹمی قوت بھی سو، عسکری قیادت بھی سو، اس کے باوجود تہاڈی موجودگی کے اندر میری گستاخا بچی تے کیوں بچی؟ دس کی جواب دے گا؟ میرے کول تے کوئی جواب نہیں. اللہ کی قسم اس جرم کے اندر پکڑے گئے، کوئی جواب نہیں. اٹھیے غیرت کا مظاہرہ کیجئے، ذمہ داری کا مظاہرہ کیجئے. فراق کے کتیاں میں جلت اس واسطے ہوئی ہے کیونکہ موقع اسی خود فراہم کیتا ہے. اگر وہ آسیہ ملونہ اسلام آباد یا لاہور دے کسی چوک دے اندر لٹکایا ہوتا، لوگوں کو پتہ چل جاتا محمد کے غلام اپنے پیغمبر دی ذات پاک تے ایک حرف بھی برداشت نہیں کرتے. جرت نہ ہوتی نبی پاک دی گستاخی کرن دی. وہ جو کرنا حبیب دنیا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی نے وفا کی تھی. گستاخ رسول دی گردن تن تو جدا کر کے لیا کر کے میرے پیغمبر دے قدماں تے رکھ دتی. تے قیامت تک آن والے نبی پاک دے امتیاں نوں پیغام دیتا وفا کرنی جے تے انج کرنی جے. نبی پاک
पाक का रवैया रखना जे तेज रखना जे अल्लाह पैगाम दिते नबी पाक दे सहाबी ने कि एक मैगी नेगी और पारे कुर्बान ज़माना है एक मैं उसी सुभान अल्लाह नहीं कह सकते कुर्बान को नजर खिंच के को सुभान अल्लाह और केड़े नबी पाक की उम्मत को जान देने वास्ते तैयार ने दोवें हाथ चौके को सुभान अल्लाह एक मैगी नेगी और पारे कुर्बान ज़माना है एक मैगी नेगी और पारे कुर्बान ज़माना है जो रब्बे तो आलम का महबूब यगाना है एक नेगी और पारे कुर्बान ज़माना है कल जन्नत में गमे जिसने साथ ले जाना है कल जन्नत में गमे जिसने साथ ले जाना है ज़हरा का वो बाबा है हसनैन का नाना है ज़हरा का वो बाबा है हसनैन का नाना है एक मैगी नेगी और पारे कुर्बान ज़माना है इस नबी पाक दी गल करदा पिया जिहदे बारे मेरा भी दिल करदा है मैं भी अपनी अकीदत दार करा मेरे आका दी सिफता मेरा करदा ज़माना है मेरे आका दी सिफता मेरा करदा ज़माना है मेरे मदनी दी सिफता मेरा करदा ज़माना है साथ सोने तो सोया हसनैन लगाना वाडी सुभान अल्लाह सलामत का फ्रांस तक ते जानी चाहिए उन्हां की गुस्ताखी की आवाज अगर तालोवाल फैसला पाक तक पहुंच सकती है साडी मोहब्बत दा अंदाज फ्रांस तक भी जा सकदे लद के नबी पाक दी मोहब्बत दे अंदर खिंच के को सुभान अल्लाह मेरे आका दी सिफता मेरा करदा ज़माना है सब सोने तो सोना हसनैन लगाना रब्बी कसम उठाया नहीं विच कुरान दे आया ने रब्बी कसम उठाया नहीं विच कुरान दे आया ने चेहरा मेरे आका दा है चेहरा मेरे आका दा जिदे हुस्न खजाना है चेहरा मेरे आका दा जिदे हुस्न खजाना है सब सोने तो सोना हसनैन लगाना जिगर धागे बड़ा बड़ा जोड़ा कहने लगा क्यों आका मैं चंदवरी का क्यों आका मैं चंदवरी का क्यों आका मैं चंदवरी
हसने निंदा लाए मेरे आका दिया से बेटा तेरा करता जमाना सब सोने अब्दुल सोगना अल्लाह को जो करना गौर करना ध्यान करना आगे रात दो बाबा बयान कर चुके मेरे वाल तो जो करना मैंने 4 मिनट के दरबार समेट दिया सब को पहला अपना रवैया अपने रब नाल ठीक कीजिए हर वक्त ते नमाजी बन जाइए दूसरे नंबर पे अपना रवैया अपने महबूब नाल ठीक कीजिए क्योंकि साडे पैगंबर ने साडी खातर मारा खाया साडे महबूब ने साडी खातर अपनी जुल्फां ते कूड़ा बर्दाश्त कीता क्योंकि साडे महबूब ने साडी खातर अपने जिस्म को जख्मी कराया साडे महबूब ने साडी वजह करके साडे नबी पाक दियां धीयां तलाक होईयां साडी वजह करके मेरे पैगंबर ने मैं कहने ओ खत दे अंदर दंदान मुबारक जख्मी होए शहीद होए आपने रुखसार दे खून निकलिया ए मुसलमाना हक बनदे अपने पैगंबर नाल वफा कर तू बता के अंदर जांदा है किरदार तो पता चले नबी पाक दा गुलामदार है ये एक लंबा मौजू है आगे तीसरी बात ਤੁਹਾਡੇ सामने बयान करा साडा रवैया नबी पाक दे आखिरी पैर पर की होना चाहिए आखिरी पैर पर साडा रवैया कैसे हर वहाबी हर देवबंदी हर बरेलवी ये दावा कर दे मैं आखिरी पैर का नौकर हूं मैं आखिरी पैर को मनन वाला मैं आखिरी पैर पर प्यार करने वाला ये आखिरी पैर का किरदार क्या है साडा किरदार क्या है सुनना कुरान पाक अल्लाह फरमाते हैं या निसा नबी लस्तुन्ना का खातिन निसा इनका कई कुन्ना वला तखदान बिल कौल फयतमा अलذी फी कल्बिही मारदुम वकुल्ला कौला मारूफा वकरना फी बुयूतिकुन्ना वला तबर्रजना तबर्रुजल जाहिलियतिल ऊला वअकिमस सलाता वआतिनस ज़काता वअतिना अल्लाह व रसूला इन्नमा नबी पाक दे अहले बैत दे बारे बकवास करी जांदे ने सरे आम करी जांदे ने कोई उठदा है मां आयशा दे बारे बकवास कर दे कोई उठदा है मां हफ्सा दे बारे गल कर दे कोई उठदा है मां उम्मे हबीबा दे बारे गल कर दे अल्लाह के लोगों ने नसर दे दिता और मुसलमानों अहले सुन्नत अहले हदीस जो बंदी बरेलवी वहाबी अपना मनसब समझो अहले बैत सिर्फ पंजतन नहीं अहले बैत सिर्फ बोलो सिर्फ पंजतन नहीं अहले बैत नबी पाक दियां सारियां बीवियां अहले बैत नबी पाक दियां सारियां बेटियां अहले बैत नबी पाक दे तमाम नवासे अहले बैत नबी पाक दियां तमाम नवासियां अहले बैत आले जाफर अहले बैत आले अकील अहले बैत आले अली अहले बैत आले अकील आले जाफर आले अब्बास आले अली ये अहले बैत ने लेकिन अजीब गल है असी भी लोगों ने साजिश का शिकार हो गए अल्लाह को अल्लाह अल्लाह कसमें ने माफी का इकराम के लिए मांगा ये ड्रामे जिन्हें हजरत
الصلاة وآتينا الزکاة وآتينا اللہ ورسولہ. اللہ کے رسول کی فرما برداری کرنی ہے. اللہ کی نبی پاک دیوں بیویاں نے جن نے تو حکم لائے ساریاں تے عمل کیتا. نبی پاک دے اہل بیت نے جو کچھ نازل کیتا یہ دی تصویر تے تفسیر پڑھ کے بتایا. تو نبی پاک دے اہل بیت نو کائنات دے رب کی اجازت عطا کیتا. اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. مولویو تسی گناہ دے نیڑے نہیں جانا. پیرو تسی گناہ دے نیڑے نہیں جانا. امامو تسی گناہ دے نیڑے نہیں جانا. ولیو تسی گناہ دے نیڑے نہیں جانا. جدو نبی پاک دے اہل بیت دی واری آئی اللہ نے گناہ نو کہہ چھڑیا تو میرے محمد دے بھیڑے میں جانا صلی اللہ علیہ وسلم. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا رب نے ارادہ کر لیے اہل بیت نبی پاک دے اہل بیت کو لغوی آپ کو دور کر دیتا ہے. تطہیر دی چادر عطا کر دیتی جائے. اللہ اللہ میرے مسلمان ویرو اہل بیت دے سارے نمازی اہل بیت دے خواتین ساریاں پردہ کروانیاں اہل بیت دے سارے افراد اللہ کے رسول دے فرما بردار. اللہ یہ ایک بڑی غلط فہمی دور کرنا چاہنا. اہل بیت نبی پاک دی ایک بیٹی نہیں چار بیٹیاں نے. اہل بیت نبی پاک دی ایک بیٹی بیوی نہیں پاک 13 یا 11 میرے پیغمبر دیاں بیویاں نے. اہل بیت جنہیں حضرت حسن و حسین نے انہیں حضرت زینب دے بیٹے علی بن ابی العاص یا حضرت امامہ بنت ابی العاص دیگر بھی جتنے افراد انہیں ساریاں اہل بیت مننے. میں پنجابی قدر آسان لفظاں دے در کون اہل بیت سنا جاواں. زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے. زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرہ اکو گھر دا ہے اس گل تو منکر سڑدا ہے. اس گل تو منکر سڑدا ہے. زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرہ اکو گھر دا ہے اس گل تو منکر سڑدا ہے. آپ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا. یہ دھیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں. یہ دھیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں. اے گلشن مدنی سرور دا ہے اس گل تو منکر سڑدا ہے. زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرہ اکو گھر دا ہے اس گل تو منکر سڑدا ہے. رب دل تامیے بڑا بڑا جھولا پڑھنا وا. ایک پتر جو زہرا دے حیدر دی نشانی ہے. ایک پتر جو زہرا دے حیدر دی نشانی ہے. اماں عائشہ لوگو حسنین دی نانی ہے. اماں عائشہ لوگو حسنین دی نانی ہے. اے رتبہ خدیجہ کا جتنا
پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود بیان کرتے ہیں بخاری پاک کی روایت ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرما رحمت کائنات فرما میرے عبداللہ میں قرآن پڑھ کے سنانا سنیا میں قرآن پڑھا آتا قرآن پاک تواڈے تے نازل ہوئے نبی پاک فرماتے ہیں عبداللہ میرا دل کرتے قرآن تم پڑھ تے محمد سامنے بیٹھ کے سنے صلی اللہ علیہ وسلم اے مسلمانہ کدی اپنے گھر دے اندر اپنے بیٹے نو کہ آئی پترا قرآن پڑھ میرا قرآن سنن دیر کردا پے میری بھیڑے کدی اپنی بیٹی نو کہ آئے بیٹی قرآن پڑھ میرا قرآن سنن دیر پیا کر دے اللہ دی قسم ساڈے گھر دے قبرستان بن چکے کئی ایسے گھر میں جنہاں گھراں دے اندر سال بعد رمضان دے اندر قرآن پاک کھلیا جاندے تے کئی ایسے بدبخت نے پورے ٹبر کے اندر کسی نے قرآن پاک پڑھنا نہیں آتا جنہوں آتے انہیں بھلا دیتا ہے اللہ اللہ آج پریشانی ہے وجہ بھی یہ ہوئے آج اسی قرآن پاک نالو تعلق توڑ لیا اللہ اللہ نبی پاک علیہ السلام والسلام فرماتے ہیں عبداللہ میرا دل کرتا پہ قرآن تم پڑھ کے میں سنا صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ فرماتے ہیں سورہ نساء کی تلاوت شروع کر دیا پڑھدیاں جدوں قرآن پاک کی اس آیت مبارکہ تے پہنچے نا کہیں فاذا جئنا من كل امة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا قیامت والے دن سنیا گواہیاں پیش ہو گیا اور امتاں تے نبیاں تے گواہ پیش کیتا جائے گا اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے ول دیکھنا بڑی قیمتی گل سمجھان لگیا آج مسلمان جمعہ سن واسطے ذکر کرتے ہیں میرا دل نہیں ڈردا بتا دے واشتیاں اور لاکیاں دا ذکر کرتے ہیں تو کبدا نہیں تیرا دل نہیں ڈردا ایک نبی پاک و نبی دی ذات نام تو پاک ذات دی ذات معصوم ذات نبی پاک نے قیامت دا ذکر سنیا نا حضرت عبداللہ فرماتے نبی پاک فرماتے نے عبداللہ عباس کر جا میرے قرآن نہیں سنیا جا رہا حضرت عبداللہ فرماتے نے میں نے نظریں اٹھائیاں نا میں دیکھیا کہ نبی پاک نے رو رو کر کے اپنی داڑیاں سنن کر لیے اللہ اللہ نبی پاک نے قرآن سننا پسند کرتے ہیں آدھا میرے پیغمبر دے سینہ پاک کے قرآن پاک نازل ہویا ہے نبی پاک کے سینے ورگا سینہ کوئی نہیں آپ دے پسینے ورگا پسینہ کوئی نہیں آپ دے مدینے ورگا مدینہ کوئی نہیں ایک نبی پاک دے دل دی خواہش میں قرآن سنا اللہ آج دا مسلمان موسیقی دے سن نہیں سے قرآن نہیں سنتا آج دا مسلمان تیرے تیرے کہتے دیا فلمہ تیرے کرندے یہ قاری صاحب فجر دی نماز دے اندر پنجا ایپاں دے بجائے سات ایپاں پڑھ دے کہندے حضرت جی آج کی سارا قرآن سنا دینا سی بھوکے دے بیٹھا نہیں تھکدا اخبار پڑھتا نہیں تھکدا فلم دیکھتا نہیں تھکدا مراسیاں دیا چغتاں سندا نہیں تھکدا آج صاحب کی زبان وچوں پڑھ دیتا بات سن کے تھک جاندا ہے یہ آسمان تو آواز آندی ہے ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا قال كذلك أتتك آیاتنا ونسیتها وكذلك اليوم تنسى جنہیں دنیا تیرے کے قرآن کٹ کی تھی فرماتے نے ومن اعرض عن ذکری جنہیں ساڑھے قرآن کٹ کر دی تھی جنہیں ساڑھے قرآن کو منہ پھیر لیا پہلی صدا ہوتی ہے اسی ہوتا دنیا تے رہنا تنگ کر دیواں گے ہوتی معیشت تنگ کر دیواں گے ہوتا جینا محال کر دیواں گے قیامت دا دن ہوئے گا اور نحشرہ یوم القیامت اعمی اس پر بخت علیہ کر کے اٹھایا جائے گا یہ کہے گا اللہ دنیا تے میں سب کچھ نظر آتا سی لیکن آپ دا رب کہے گا میں دنیا تے سارا کچھ نظر آتا سی پر میرا قرآن نہیں سی نظر آتا تو قرآن میں دیکھ لیندا سے قرآن نہیں سے ویندا تو فلم دیکھ لیندا سے قرآن نہیں سے ویندا تو گجرے دیکھ لیندا سے قرآن
سے بہندا یہ کوئی سارا کچھ سی ایک قرآن کی دولت کوئی نہیں سی اللہ والیا ادھر ایک میرے ہاتھ بننے گی اللہ کی قسم غلام قرآن کی تعلیم دے دے تیرے مرم کے بعد مسجد دیا چٹانیاں تے بیٹھ کے قرآن پڑھ کے اللہ تیری قبر کو جنت کا باغ بنا دے گا آگے اپنا رویہ قرآن پاک پر ٹھیک کیجئے وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے تار کے گناہ ہو کر تورات زبور انجیل دیے تورات زبور انجیل دیے پر وکھیرا شان قرآن دائے چاہے ذمہ رب میں کے پاس دندا چاہے ذمہ رب میں کے پاس دندا یہ فیصلہ رب رحمان دائے تورات زبور انجیل دیے ایک غرب دلے کی تعمیل دی نال عزت دی بے پناہ مل دی قرآن شفا دار سے کھائے قرآن شفا دار سے کھائے نالے موسیقی ایتی میں نان دائے تورات زبور انجیل دیے پر وکھرا شان قرآن تیرا اسل سینے لاگے دے سو رب دی جگ دے چھاگے دے ہویا شان بلند انہا لوگ کامدہ ہویا شان بلند انہا لوگ کامدہ ہویا شان بلند انہا لوگ کامدہ اچھا مرتبہ پڑھنے پڑھان دائے تورات زبور انجیل دیے اللہ تعالیٰ سانو بڑے رویے درست کرم دی توفیق عطا فرمائے بڑا لمبا موضوع ہے انشاءاللہ پھر اچھا بھائی عبدالرحمان صاحب کو فرمائش کر رہے ہیں تے انشاءاللہ پوری کر رہے ہیں تے میں ایک تواڈے کول وعدہ لینا چاہنا انشاءاللہ میں 4 باتاں بیان کیتیاں نے آج تو بعد وعدہ کر دیو اللہ تعالیٰ رویہ ٹھیک کرو گے نبی پاک نے اپنا رویہ ٹھیک رکھو گے وعدہ کر دیو اہل بیت نے اپنی محبت ٹھیک رکھو گے وعدہ کر دیو انشاءاللہ قرآن پاک نے محبت ٹھیک رکھو گے انشاءاللہ یہ تو دامن دے اندر رب دی محبت ہوئے گی رب دے رسول دی محبت ہوئے گی اہل بیت دی محبت ہوئے گی صحابہ دی محبت ہوئے گی قرآن دی محبت ہوئے گی اللہ دے ولیاں دی محبت ہوئے گی مکہ مدینے دا پیار ہوئے گا مسجد دی محبت ہوئے گی انشاءاللہ قیامت دا دن ہوئے گا اللہ سونے دی قیادت در جنت عطا کرے گا اللہ میرا تواڈا بھلا فرمائے جنہاں بھائی آٹھ دے پروگرام دا اہتمام کیتا اللہ کاروبار مال جان دے برکت عطا فرمائے بھائی عبدالرحمان صاحب کہہ رہے ہیں کہ عظمت والدین تے دو شعر سنا دیو ماشاءاللہ تکے نہیں بیٹھے اچھا وہ 2 شعر میں سنانا انشاءاللہ پھر اجازت چاہنے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے باپ دی گلا شیری شیر پڑا دیندی ڈٹ تے تھاپی مار دلیر بڑا دیندی وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے جگ تے سانی کیڑا باپ دی الفت دا نبی پاک فرمایا باپ کا بوغا جنت دا رتبے رب وتائے عزت وکھریے دنیا پھر لے باپ کی شفقت وکھریے رب رحمہما کما ربیانہ
صغیرہ یا اللہ میرے سمائے جنہ دے والدین صغیرہ تو چلے گئے انہوں نے مغفرت فرما الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أنت الله لا إله إلا هو الحي القيوم ألف لام ميم الله